دنیا کی تاریخ کا یہ انوکھا عمرہ ہوگا جو اس بندے نے کیا ہے. آپ خود اندازہ لگا ہی سکتے ہو کہ یہ کس طرح کی باتیں کرتے ہیں, کس طرح یہ ویڈیو بنا کے. اب اس بیچارے کو تو بندہ کچھ نہیں کہہ سکتا, لگتا ہے ایسا ہی ہے, لیکن کم سے کم بندے کو عمرے کا پتہ تو ہونا چاہیے کہ عمرے کی فضیلات کیا ہے, ان کو پروٹوکول کیا ہے کس طرح کرنا چاہیے. تو آپ کی جگہ یہ بندہ آگے آپ خود دیکھ لیں, یہ الٹا نظر آتا ہوگا اور تو آپ کو یہ بھی چکر لگانا, بس کہتے ہیں بول چکر لگانا. جی اسود کا نام کا پتہ نہیں, پرون تیرہ تاریخ ہو رہا اور نن چودہ تاریخ سے قیامت پرون راغلے وہ صحیح اور اللہ تو ڈیر زیاد خراب دی دا خودی برا زی کم تواب کولی شی اعلان دی زی کم تواب بنو کولی شی صحیح دا آوا اعلان دی پدی کو چم رہیم جدا دلتا یو دا غیر مو ایتا بوہیم کل کو آوا نوروائی کن یاران دوستانو تاگیر چاپی را بدا دینا تاوی کا موسو گھنٹا و زمان اس ٹیم لگی اور دی سوابون پکی دی خرو را رو بزدار خناکابی خواتا دا دی نزدی را لما دی تو را خناکابر را سیرا دا خلق تاوی گری تو گورا دینا ما گیر چاپی را دا سکی گی دی خناکابی نما وہ پیری با گیر چاپی را بکی گی سیرا رو را گاری زور را غلی ما دا خناکابا دا دا او دا زمونگا کار زیرے دا بینی دا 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 دو مناری دا زمونگا کار زیرے خان دا دو مناری بینی دا زمونگا کار زیرے رو دانی میں دا خانکابی ترانیز دی شما دا خانکابا دا دا خلق وکیٹیل کی دا دا خانکابا دا رو جانا دا خانکابا دا دا رانیز دی شما دا خانکابر سید دا خانکابر بس خلق کو بگڑیر جا ٹیل کو بس علاقہ میں خکل نکو ہو بس دی سٹر آلم دا دی